أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک کے رازق و داتا ہے۔ درود و سلام امام الانبیاء میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے۔ پچھلے جمعہ دی اندر یہ بات ایک پہلو اور ایک عمل تواڈے سامنے بیان کیتا سی کہ وہ کیڑے ایسے اعمال نے جیڑے اعمال کرن نال میرا رب مسکرا پیندا ہے۔ انہاں دا دوسرا پہلو اے وے کہ انسان جدو رات دے وقت اٹھ کے جس ٹائم ہر فرد و بشر سو رہا ہوندا ہے، انسان اٹھ کے اللہ دی عبادت کردا ہے، تہجد نماز ادا کردا ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے کہ یہ عمل اللہ نو اتنا پسندیدہ عمل ہے کہ اللہ آسماناں تے بیٹھا اس بندے وال مسکرا پیندا ہے۔ جس انسان نے آرام سکون چھوڑ کے اللہ دی عبادت وال اپنے آپ نو لگا لیا۔ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 قسم دے بندے ایسے نے جنہ دے نال میرا رب بہت زیادہ محبت کرتا ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے ثلاثۃ یحبہم اللہ، فرمایا 3 بندے 3 قسم دے لوگ ایسے نے یحبہم اللہ، جنہ دے نال میرا رب محبت کردہ، میرا رب پیار کردہ۔ دنیا دے اندر رہندیاں کسے دا پیار SHO نال ہووے، DPO نال، او بڑی پھڑ مار کے آندہ ہے میرا رابطہ DSP نالے، میرا رابطہ فلانے صاحب نالے، میرا تعلق فلان صاحب نالے، میرے نال او پیار کر دے میں او دے نال کرنا،
تے اللہ پاک فرماندے نے او دنیا دی اندر زندگی گزارنے والو او بندہ کیڈا خوش قسمت ہے جے دے نال رب پیار کردا ہے، او بندہ کیڈے نصیبے والا ہے جے دے نال میرا اللہ محبتاں کردا ہے تے او اپنے رب نال پیار کردا ہے۔ اللہ سانو سچی محبت پیدا فرما دے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے پہلا او بندہ جے دے وال اللہ ویکھ کے مسکرا پیندا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک بندہ اپنے بیڈ روم کمرے دے اندر بیڈ تے لیٹے ہے تے نرم گرم بستر بھی او دے نیچے بھی ہے تے اوپر بھی ہے، رات دا پچھلا ٹائم ہوندا ہے، گرم نرم بستر چھوڑ کے اللہ دی عبادت کرن لی کھڑا ہو جاندا ہے، ٹھنڈے یخ پانی دے نال وضو کردا ہے، اللہ دی عبادت اندر مصروف ہو جاندا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دے نال بڑی محبت فرماندا ہے تے اللہ پاک او دا اے عمل ویکھ کے تے مسکرا پیندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے یقیناً او بندہ اللہ نو بڑا محبوب لگدا ہے۔ جگاں دے پیر فرماندے نے جیڑا خامد اپنی بیوی نو نماز واسطے بیدار کردا ہے، پانی لے کے تے او دے چہرے تے چھینٹے ماردا ہے تاکہ اٹھ پوے تے نماز نو ادا کر لے، تے او بیوی جیڑی اپنے خامد نو اٹھان واسطے او دے منہ تے پانی دے چھینٹے مار دیے۔ نبی پاک فرماندے نے اللہ پاک نو اے جوڑا بڑا پیارا لگدا ہے جیڑا ایک دوسرے نو نماز واسطے بیدار کردا ہے۔ اللہ اکبر کبیرہ جیڑی قرآن پاک دی مائد خطبے دی اندر پڑھی ہے، اللہ فرماندے نے کانو قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون۔ جیڑے اللہ والے ہویا کر دینے راتاں نو سویا تھوڑا کر دینے، عبادتاں بہتیاں کریا کر دینے، صبح سحری دے ویلے استغفار کر دینے، صبح سحری دے ویلے اللہ دیاں یاداں کر دینے۔ یارو سحری صرف رمضان دا مہینہ نہیں، سرگی صرف رمضان دا مہینہ نہیں، عام دنہ چ بھی سرگی دا ٹائم ہوندا ہے، عام دنہ دی اندر بھی عبادت دا ٹائم ہوندا ہے۔ جے میں رمضان المبارک دے اندر انسان سپیشل الارم لا کے سوندا ہے میں صبح اننے بجے اٹھنا ہے، اللہ اکبر کبیرہ۔ یارو انہاں دناں دی اندر بھی عام دناں دی اندر اٹھ کے رب دی عبادت کرن والا بندہ اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے، اللہ نو بڑا ہی چنگا لگدا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے دنیا دی اندر زندگی گزارنے والو بہترین عبادت رات دی عبادت ہے، بہترین عبادت فرضی نمازاں تو بعد اگر کوئی ہے وے تے رات دی تہجد دی نماز ہے، رات دی تہجد دی نماز ادا کرنا اللہ پاک نو عبادت بڑی پیاری لگ دی ہے۔ آقا علیہ السلام دے کولوں کسے بندے نے سوال کیتا سئیلا ایو الصلاۃ بعد المکتوبات، اے اللہ دے نبی جی مینوں اے تاں دسو فرضی نمازاں تو بعد کس نماز دی زیادہ فضیلت ہے، کس نماز دی زیادہ عظمت ہے؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے
ایو الصیام فقال افضل الصلاۃ بعد الصلاۃ المکتوبۃ الصلاۃ فی جوف اللیل۔ میرے آقا فرماندے نے فرضی نمازاں تو بعد رات دی نماز دی بڑی اہمیت ہے، رات دی نماز دی بڑی فضیلت ہے، تے آپ نے فرمایا افضل الصیام بعد شہر رمضان، رمضان تو بعد اگر کسے روزیاں دی فضیلت ہے تے آقا فرماندے نے شبان دے روزیاں دی عظمت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تیسری بات نبی پاک نے ارشاد فرمائی افضل الصیام بعد شہر رمضان صیام شہر اللہ المحرم۔ میرے آقا نے اتھے اور بات فرمایا رمضان تو بعد جیڑا بندہ محرم دے روزے رکھ دے اللہ پاک نو بندہ بڑا ہی پیارا لگدا ہے۔ ماہ محرم الحرام اندر جیڑا بندہ روزے رکھ ہے یارو عبادت کرن والا گل ایوے او کیڑے عمل نے جیڑے اللہ پاک نو بڑے ہی پیارے لگ دے نے، اے عمل اللہ نو بڑے ہی پسند لگ دے نے۔ میرا رب ایسے عملان تے مسکرا پیندہ ہے، میرا رب ایسے عملان تے خوش ہو جاندہ ہے۔ اور یارو رات ٹائم کٹ لیا کر، رب دے سامنے کڑو جایا کر، اللہ دیاں عبادتاں کریا کر تے آکھیا کر واہ واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، سونے رب دے اگے کھلونے دی، تو رو رو عرش ہلا دے تو، اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں سر سجدے وچ سٹ دی نہیں، سر سجدے اتھرو سٹ دی نہیں، اس اکھ نو ذرا سمجھا دے تو دل قدسیاں دے تڑپاں دے تو۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے من عملہ صالحاً، جس بندے نے چنگا عمل کیتا، ومن اساء علیہا، تے او دا کیتا او نو فائدہ دے گا، تے جن نے برا عمل کیتا او دا برا عمل او دے تے وبال بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ یارو تہجد پڑھنا انبیاء دا شیوہ ہے، نیک لوگاں دا شیوہ ہے، رات دی عبادت کرنا انبیاء علیہ السلام دا طرز عمل۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم رات دے ویلے آپ اٹھ کے رب دیاں عبادتاں کریا کر دے، نبی پاک تہجداں دیاں نمازاں پڑھیا کر دے۔ ہن تیسرا عمل نبی پاک نے بیان فرمایا، او کیڑا عمل ہے جنوں ویکھ کے تے میرا رب مسکرا پیندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے کوئی مہمان آ جائے، مہمان دی تے دل دے نال خوش آمدید کہنا، او دی چنگی مہمان نوازی کرنا، اللہ پاک ایسے عمل تے بھی مسکرا پیندا ہے جیڑا بندہ کسے دی مہمان نوازی چنگی کردے۔ انسان دے متھے تے وٹ نہیں ہونا چاہیدا یار اینو ساڈا ہی کر لبیا سی پرونا بنا لئی، کسے ہور دے کر چلا جاندا۔ نبی پاک نے فرمایا کوئی مہمان آ جائے او دی اچھی خاطر تواضع کریا کرو، پہلے دن چنگی کرو، پھر دوسرے دن چنگی کرو، تیسرے دن پھر چنگی کرو۔ اگر وہ مہمان تواڈے کولے ٹھہر جاندا ہے چوتھے دن انہوں وہ کھانا کھلاؤ جو آپ روٹین نال کھاندے ہو، پھر انہوں چوتھے دن تو کھانا شروع کر دیو۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دلال علیہ السلام ایک دن تشریف فرمانے جگہ دے پیر علیہ السلام دے کوڑے ایک بندہ آیا
بڑا لمبا سفر کر کے آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بڑی دوروں آیا ہاں، آقا سونیو بھوک نے بھی بڑا ستایا ہے، بھوک بڑی لگی ہے۔ نبی پاک فرماندے نے اے پیارے صحابی میرے گھراں دے اندروں پتہ کر کے آنا گھر دے اندر کچھ ہے کھان پینو ہے یا کوئی نہ۔ ایک صحابی ساریاں گھراں دے اندر یعنی نبی پاک دیاں 11 بیویاں نے، آپ دے 11 دے گھراں دے اندر یہ صحابی رسول جاندا ہے تے کسے گھر دے اندروں کھان پین واسطے کوئی چیز نہیں لبدی، کھان پین واسطے کوئی شے نہیں ملدی۔ نبی پاک فرماندے نے یارو کیڑا بندہ ہے جیڑا میرے اس مہمان نو اپنا مہمان بنا لے، میرے اس مہمان ہو ایدی اچھی خاطر توازو کر دے۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ انصاری وہ گل سنن والی ہے، توڑے واسطے بڑی اہم گل سنن والی ہے۔ اے انصاری صحابی ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، آقا سونیوں جی اجازتاں دے وہ میں اس مہمان نو نال لے جاواں، اینو میں کھانا کھلانا چاہنا واں۔ نبی پاک فرماندے نے ٹھیک ہے انہوں تو نال لے جا۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اس صحابی اس آن والے مہمان نو اپنے نال کر دے اندر لے گئے، جا کے آندے نہیں اللہ والیے کچھ ہے کھان پینو کر دے اندر ہے یا کوئی نہ، آندیے کھان پین لئی صرف بچیاں لی کھانا پہ ہے، بچیاں تو علاوہ ہور کھانا کوئی نہیں۔ ایک کہن لگا بچیاں نو آج بھکھیاں ہی سلا دیویں، آ نبی دا پرونا آیا ہے، نبی پاک دا مہمان آیا ہے، انہوں کھانا کھلانا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایک کہن لگی چلو ٹھیک ہے یارو کیا ساڑھے گھر اندر بھی یہ طرز عمل ہے یا کوئی نہ، کیا ساڑھیاں عورتاں دی اندر بھی حوصلہ ہے یا کوئی نہ۔ اللہ اکبر کبیرہ، او آندیاں نے کارتے پوری نہیں پہندی تسی مہمان باڑی ہوندے ہو، کرے تے روٹی پوری نہیں ہوندی، آج دیاں ساڑھیاں بیبیاں دا طرز عمل ہے تسی مہمان لئی ہوندے ہو، کرے تے شے کھان نو ہے ہی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، ایویں دا ماحول نہ بناؤ، اوویں دا بناؤ جویں نبی دے یاراں دا ماحول سی، سبحان اللہ، اوویں دا طرز عمل بناؤ۔ بنانا تہاڈا کام ہے، برکتاں پا دینا رب رحمان دا کام ہے۔ گھر دے اندر جو چیز میسر مہمان دی اچھی مہمان نوازی کر دے وہ۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اللہ والی ہے جدوں میں رات دا وقت ہو جائے کھانا لے کے آ جاویں، لائٹاں بند کر دیویں، دیوے بند کر دیویں۔ اللہ اکبر کبیرہ، انہیں اسی طرح ہی کیتا ہے، مہمان نے رج کے کھانا کھا لے آئے، کھانا کھان تو بعد ادھر آسمانہ تے میرا رب عمل ویکھ کے مسکرائی جاندا ہے۔ جبرائیل نے آ کے دسیا ہے آقا سونیوں او جیڑا تواڈا فلانا صحابی او دا عمل رب نو ایڈا چنگا لگا ہے، اللہ آسماناں تے بھی مسکرا پیا، سبحان اللہ، میرے رب نو او دا عمل بڑا ہی چنگا لگا ہے۔ او آپ منہ ہلائی جاندا سی، مہمان کھانا کھائی جاندا سی، انہوں ایویں لگدا سی جویں میزبان بھی کھانا کھا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک فرماندے نے تیرا ہی عمل اللہ پاک نو بڑا ہی چنگا لگا ہے، ساڑھے واسطے کی سبق ہے، کوئی غریب آ جائے انہوں کھانا کھلایا کر، کوئی مسافر آ جائے انہوں تکے نال کھانا کھلایا کر، کوئی آیا ہویا مسافر مہمان نو کھانا کھلانا تیرا کام ہے، عرشاں تے رب رحمان خوش ہو جائے گا، جے رب خوش ہو جائے سمجھو ذریعہ نجات بن جائے گا، اللہ تیرے واسطے ذریعہ نجات بنا دے گا۔ اللہ اکبر کبیرہ، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے، اب ویکھیا جے تیسرا عمل ایسا عمل ہے جنہاں نے دین واسطے اپنے آپنوں قربان کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، یہ سارے قربانی کنوں کیا جاندہ ہے، انسان خود
خود بھی ضرورت ہے لیکن لوکاں دی ضرورت سمجھ کے لوگاں نو دے دیندا ہے، اپنی ضرورت پوری نہیں کردا۔ کوئی ایسی چیز انسان کولے جیڑی اونوں بھی چاہیدی ہے لیکن کوئی ضرورت مند آ گیا انہیں اونوں دے چھڈی، یار تینوں ضرورت ہے یہ تو لے لے میری خیر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک عورت نے چادر گفٹ دے اندر پیش کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ضرورت سی، آپ نے اپنا تے بند بن لیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے بند بن کے میرے نبی مجلس دے اندر آئے نا، میرے آقا نو بڑی سونی لگ دی سی پئی، میرے آقا نو بڑی بھب دی سی پئی، اور کیوں نہ میرے نبی نو سونی لگ دی، اللہ پاک نے تے میرے نبی نو سونا ہی بڑا بنایا، اللہ پاک نے میرے نبی نو تے اللہ ہی بڑا بنایا۔ اللہ اکبر۔ اللہ صحابہ بیان کر دیں ایک دفعہ نبی پاک نے سرخ رنگ دی جیکٹ پا لئی تے میرے نبی تے بڑی بھب دی سی، رنگ سونا سفید ہوئے تے لال رنگ دی پائی ہوئے جیکٹ تے سونی تے بھب دی ہے پھر نا، میرے مصطفیٰ تے پھر چاند طرح چمک دے سن، چاند بھی مدم ہے، میرے نبی دا چہرہ چاند نالوں بھی سونا ہے۔ ماں جی عائشہ بیان کریا کر دیاں سن، واؤ چنا تو راتانو مٹ جانا ہے، میرا او چنے جڑا رات نو بھی چمکدا ہے، سبحان، میرا او چنے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جڑے رات نو بھی چمک دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے او تے بند میرے نبی نے پہنے ہیں، ایک صحابی رسول کہن لگا اللہ دے پیغمبر جی تواڈے تے بڑا جچدا ہے پیا، تانوں سونا بڑا لگدا ہے پیا، تانوں پیارا بڑا لگدا ہے پیا، کتے مینوں دے چھڈو نا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایسا طرز عمل، میرے نبی دا ایسا ذہن ہویا کردا، کوئی بندہ سوال کر لیندا تے نبی پاک متھے تے وٹ نہیں پاندے، میرے نبی جواب نہیں سن دیندے۔ آمینہ دے لال علیہ السلام انج کر کے اپنے حجرے دے اندر گئے نے، نبی پاک نے تے بند اتارے ہے، اللہ اکبر کبیرہ، اپنا پچھلا پرانا تے بند نبی پاک نے پہن لیا ہے، تے جیڑا نواں اس بی بی نے دیتا ہے نا نبی پاک نے صحابی نو دے چھڑے آئے۔ اے صحابہ اکرام کہن لگے یار تو چنگی نہیں کیتی، نبی پاک نو ایدیاں لوڑاں سن تے تو نبی پاک کولوں کیوں لے لیا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نو ایدی ضرورت سی تے تو کیوں منگ لیا۔ آپ علیہ السلام خاموش نے، ادھر صحابی آندا ہے میں اس وجہ تو نہیں لیا کہ میں پہنیاں کرانگا، میں اس وجہ تو لے آئے کہ جدوں میں فوت ہو جاواں گا اس تے بند دا کفن بنایا جائے، کفن بنان تو بعد مینوں قبر دے اندر دفنایا جائے گا، کیوں اس کپڑے دے نال میرے مصطفیٰ دا جسم لگا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی، یار نبی پاک نے کڈے سونے سانو درس دیتے نے، آپ نے یہ سارے قربانی دے وال دسے نے، پہلے نبی پاک نے خود عمل کر کے وکھایا ہے، پھر لوکاں نو حکم دیتا ہے، پہلے ایسا کام خود کیتا ہے جے دی ضرورت نبی پاک نو ہے لیکن سائل نو دے چھڑے آئے، سانو بھی پیغام دیتا ہے او دنیا دیو لوگو اگر کوئی سائل آ کے تواڈے کو سوال کر لے انہوں خالی نہیں موڑنا، انہوں کچھ نہ کچھ دے دیا کرو۔ وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ پاک نے اس آیت اندر انہاں لوگاں دا تذکرہ فرمایا۔ صحابی نبی پاک بیان کر دینے ابو طلحہ، اللہ نے تیری شان اندر قرآن دی اس آیت نو نازل فرمایا،
سبحان اللہ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ او لوگ جیڑیے اپنیاں ضرورتاں پوریاں نہیں کر دے لوکاں نو ضرورت مند ویکھیا تے لوگاں نو دے چھڑ دے نے اللہ اکبر کبیرہ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ یہی لوگ کامیاب نے یہی لوگ کامران نے جڑے لوکاں دیاں ضرورتاں پوریاں کر دے نے ایک دن نبی دا پروانہ حضرت ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی محدث زمان ابو ہریرہ اللہ اکبر حدیثاں دا عالم ابو ہریرہ حدیثاں دا حافظ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ بھوک نے بڑا ستایا ہے ایک خود بیان کر رہے نے حضرت ابو ہریرہ آندے نے بڑی بھوک لگی ہے بھوک نے بڑا ستایا ہے ادھر ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں نو قرآن دی کوئی آیت پڑھ کے سنائی حضرت ابو ہریرہ صحیح طرح حضرت ابو بکر صدیق انہوں گل نہ سمجھا سکے ایک کہنا کی چوندا ہے اللہ اکبر کبیرہ حضرت ابو ہریرہ آندے سن میں انہوں قرآن دی آیت اس وجہ تو سنائی ہے چلو مینوں کسے کھانے تے لے جائے گا مینوں بھوک نے بڑا ستایا ہے حضرت ابو ہریرہ نے حضرت ابو بکر نے گل نہ سمجھی حضرت عمر آئے رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے قرآن دی آیت پڑھ کے سنائی اے عمر جی اس آیت دا مفہوم تے دسیا جے اس آیت دا معنی تے دسیا جے کی بند ہے انہوں نے معنی تے دس دیتا مفہوم تے دس دیتا لیکن گل سمجھ نہ سکے اللہ اکبر کبیرہ آخر میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف لے کے آئے اور یارو میری سرکار آئی یارو میرے محبوب آئے یارو میرے پیر آئے یارو دوواں جہاناں دے پیر آئے دوواں جہاناں دے سردار آئے میرے آقا چہرہ ویکھ کے انسان دا بانپ لیندے سن اس بندے نو کادیاں مجبوریاں نے اس بندے نو کادیاں لوڑاں نے حضرت ابو ہریرہ دا نبی پاک نے چہرہ ویکھیا آپ فرماندے نے ابو ہریرہ کاتوں پریشان بیٹھا ہے آجا تینوں کھانا کھلائیے آجا تینوں کھانا کھلائیے آجا جو تیری قسمت دے اندر لب جائے گا حضرت ابو ہریرہ نو نال لے لیا یارو صحابہ دا طرز عمل تو ایک اور بھی ثابت ہوندا ہے ایک اور بھی مسئلہ اخذ ہوندا ہے نبی دے یار کسے سامنے ہاتھ نہیں سن کر دے چھیتی کیتے کسے کولوں سوال نہیں سن کر دے اللہ تے توکل تے بھروسہ رکھ دے سن اللہ پاک رزق عطا فرمائے گا اللہ اکبر نبی پاک اپنے گھر دے اندر گئے ایک دودھ دا پیالہ گھر دے اندر آیا پیا آقا فرماندے نے اے اللہ والی دودھ دا پیالہ کتوں آیا ہے اللہ دے نبی جی کوئی صحابی گفٹ دے طور تے ہدیے دے طور تے اے تواڈے واسطے دودھ لے کے آیا سی کیونکہ نبی پاک صدقہ نہیں سن کھاندے آپ علیہ الصلوۃ والسلام دی آل اولاد جیڑی ہے اے صدقہ انہاں تے حرام سی آپ پوچھیا کر دے اے صدقے دا مال ہے جا تحفہ لے کے آئے ہیں اللہ اکبر کبیرہ کیونکہ صدقہ خیرات میل کچیل ہویا کردا ہے زکوٰۃ جیڑی ہے میل کچیل ہویا کر دی ہے اس وجہ تو نبی پاک نے فرمایا اپنا صدقہ خیرات مسیتاں دے گلیاں چ نہ پایا کرو اپنیاں زکاتاں مسجداں دے گلیاں چ نہ پایا کرو کیونکہ اللہ دے کارنے زکاتاں لگ دیاں نے تے مدرسیاں نو لگ دیاں نے جتھے یتیم بچے پڑھ دے نے صدقہ خیرات لگ دے تے یتیم بچیاں تے لگ دے قرآن نے 8 مصارف انہاں لوگاں دے بیان کیتے نے ہاں ویسے ہی نفلی صدقہ اللہ دی راہ دے اندر خرچ کرنا ہے تے مساجد دے اندر خرچ کر دینا ہے اللہ پاک کو قبول فرماندے نے آمینہ دے لال علیہ السلام دا صحابی حضرت ابو طلحہ بیان کر دینے میں دودھ دا پیالہ ویکھیاں نہ تے میرا دل خوش ہو گیا مینوں بھوک لگی سی اج دودھ دا پیالہ نبی پاک دے گھر دے اندر موجود ہے آمینہ دے لال فرماندے نے
नाले मैं सोची जाना लगदा नबी पाक कोई आर्डर भी करनगे, मेरे मुस्तफा कोई हुक्म भी फरमानगे। आप फरमाते ने अबू हुरैरा जा जा के जेड़े तालब इलम बच्चे कुरान पढ़न आए, नबी दा फरमान पढ़न आए, असहाबे सूफा वाले अबू हुरैरा उन्होंने बुला के लैके आना। हजरत अबू हुरैरा आंदे ने मैं दिल अंदर सोचा अबू हुरैरा एक दुध दा प्याला है ते ने तालब इलम पढ़न वाले ने दुध दा प्याला किनू किनू पूरा आएगा, मैं पीवांगा जा साहबे सूफा पीणगे। और मैं आना अबू हुरैरा तू समझिया ही नहीं, ए ओ नबी है जेड़ा अबू हुरैरा दे तोशा दान विच हाथ पा दे। 32 साल हजरत उस्मान दे दौर तक उस मर्तबान विचों खजूरां मुक्कियां ही कोई नहीं, खजूरां आप भी खादियां, गरीबां नूं भी खवाइयां, मिसकीनां नूं भी खवाइयां। ए ओ नबी है अबू माबद दी बकरी दे थणा नूं हाथ ला दे, 18 साल बकरी दुध देंदी रही, दुध खत्म नहीं होया। ओ नबी है जेड़ा अबू उमर नूं आखे जा जा के खजूरां दे इन्हां नूं, घर दे अंदर खजूरां है ही कोई नहीं, धक्का मारिया बूआ खोलदा कोई नहीं, बूआ जदों खुलिया ना की वेख्या है खजूरां नाल कमरा भरिया नजर आंदा है। ए ओ पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमांदे ने लै गया तालब इलमां नूं, सारे तालब इलम आ गए। अबू हुरैरा आंदे ने हुण मैनूं ये भी पता सी नबी पाक पहले कहणगे इन्हां नूं पिला, क्योंकि कुरान पढ़न वाले ये फरमान नबी दा पढ़न वाले इन्हां दी अजमत बहुत ही, इन्हां दी शान बहुत ही। आप फरमांदे ने इधरों सज्जी साइड तो शुरू कर ले ते सारियां नूं पिलांदा जा। पहले ने पीता है दुध दा प्याला उवें भरिया, दूसरे ने पीता। अब वेखो ना नबी पाक ये सारे कुर्बानी दा किड्डा सोहना दरस दे रहे ने, लोगां दियां किवें खिदमतां करनियां ने। पहला दूजा तीसरा हजरत अबू हुरैरा आंदे मैं प्याले वाल नजर मारना, प्याला भरिया ही नजर आंदा है, हत्ता कि मैं सारियां नूं पिला दिता है। आप ना मेरे वाल वेख के मुस्कुरा पे, आप मुस्कुरा पे, आप ओदी गल्लां समझ गए, आप जजमेंट कर गए, क्योंकि अल्लाह पाक ने सेंस नबी पाक नूं अता फरमाया सी। आप इंसान दा चेहरा वेख के ते पढ़ लिया कर दे। आप फरमांदे ने बिस्मिल्लाह पढ़ अबू हुरैरा, थल्ले बह जा ते दुध पी ले। हजरत अबू हुरैरा आंदे ने मैं प्याले नूं मुंह ला लिया, दुध पीना शुरू कर लिया, रज के पी लिया। आ फरमांदे ने होर पी ले, मैं फिर पी लिया। आका फरमांदे ने होर पी ले, मैं फिर पी लिया। आका सोने होण ते बस हो गई, हुण ज्यादा दुध नहीं पीता जा रहा। नबी पाक फरमांदे ने लिया मैनू पकड़ाना, आपने पकड़ लिया। और यारो ये साडा पीर है जेड़ा झूठा पीन वाला है, ये साडा पीर है जेड़ा अपने मुरीदां दा झूठा पीन वाला है। आखिर दे अंदर मेरे मुस्तफा ने दुध पीता है, प्याला खत्म कर दिता है। अल्लाहु अकबर कबीरा, मन आमिला सालिहन फाली नफसी, ऐसे अमल करो जेड़े तुहाडियां जानां नूं फायदा देण, ऐसे अमल करो जेड़े रब रहमान नूं पसंद आ जान, ऐसे अमल करो, ऐसे अमल करके दुनिया तो जाओ, कब्र भी ठंडी हो जाए, अल्लाह मैदान माशर दियां सख्तियां तो भी बचा ले। मां जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ये सारे कुर्बानी अल्लाह अकबर कबीरा, ऐसे शख्स ते अल्लाह खुश होंदा है जिन्हों आप जरूरत है ते लोगों नूं दे देंदा है। मां जी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा हजरत उमर दा जदों आखिरी वक्त आया, इधर उन्होंने पता चल गया मैं हुण दुनिया ते नहीं रहना, मैं हुण शहीद हो जाना। हजरत उमर ने अपने बेटे नूं बुलाया, अब्दुल्ला बिन उमर नूं बुलाया। आप फरमान लगे अब्दुल्ला जा मां आयशा कोले जाके आखी जेड़ी कब्र वाली जगह तुसी अपने लिए रखी सी, अज उमर मुतालबा पिया करदा है, ते जाके ये ना आखी अमीरुल मोमिनीन ने भेजा है, ये ना आखी, जाके आखी उमर बिन खत्ताब ने भेजे है। अल्लाह अकबर।
عبداللہ بن عمر جدو گئے نا تے ماں جی عائشہ دی آنکھاں چوں آنسو حضرت عمر دے بارے پیغام سن کے کہ کھنجر مارے گئے نے، حضرت عمر نو شہید کیتا گیا ہے۔ جا کے عبداللہ بن عمر نے ساری گل دسی، ماں جی عائشہ کہن لگی جگہ تے میں اپنے محبوب نال اپنی رکھی سی، چلو جے عمر نے مانگ لئیے تے میں عمر نو دے دیتی ہے۔ اے جی سارے قربان، وہ کتنی پکیزہ جگہ، وہ کتنی اعلیٰ جگہ جیڑی محبوب دے نال سی، فرمایا ہے میں عمر نو دے چھڑی رضی اللہ تعالی۔ من عامل صالحا، یارو ایسے عمل کر کے دنیا تو جاؤ کہ ساڑی آخرت بھی سمر جائے، اللہ ساڑی قبر بھی بہتر کر دے اور ساڑی دنیا بھی بہتر کر دے، اللہ آخرت بہتر فرما دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔